الحمد لله وكفى بالمجد والعلا خالق الحب والنوى خالق الأرض والسماء وما بينهما وما تحت الثرى والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الطين والماء بے شک أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا نبي الله الصلاة والسلام عليك يا راحة العاشقين وعلى آلك وصحابك يا جد الحسن والحسين علی دے لال نے لجپال نسلا تارے دے دینے علی دے لال نے لجپال نسلا تارے دے دینے علی دے لال نے لجپال نسلا تارے دے کرم دیا کر کے نظرا کرم دیا کر کے نظرا اے باخت سوار دے علی دے لال نے لجپال نسلا تار دے علی دے لال دے لجپال نسلا تار دے گواہ کر بلد مٹی یہ پوچھنا نہیں تے جا پوچھ لے گواہ کر بلد مٹی یہ پوچھنا نہیں تے جا پوچھ لے نانے دے دین دی خاطر نانے دے دین دی خاطر اے بچڑے وار دے علی دے لال دے لجپال نسلا تار دے علی دے لال دے لجپال نسلا تار دے کھڑاونے واسطے لالا نو چاہ کے اپنے موڑے دے آگو سبحان اللہ کھڑاونے واسطے لالا نو چاہ کے اپنے موڑے دے سخی حسنین نو جولے سخی حسنین نو جولے خدا دے یار دے علی دے لال نے لجپال
نسلا تار دے علی لال نے لجپال نسلا تار دے گلے تو چم دے سن حسین نو سارا دے بابا گلے تو چم دے سن حسین نو سارا دے بابا حسن نو اپنے ہونٹاں چوں حسن نو اپنے ہونٹاں چوں نبی دی پیار دینے علی لال نے لجپال نسلا تار دے علی لال نے لجپال نسلا تار دے اینا ورگا سخی سونا نہ دنیا وچ کوئی ہونا آکھو جسبان اللہ اینا ورگا سخی سونا نہ دنیا وچ کوئی ہونا کرم کر دین جس ویلے نظر کرے دین جس ویلے تے نسلا تار دے علی لال نے لجپال نسلا تار دے علی لال دے لجپال نسلا تار دے بیڑی ڈوبے جاوے غماں دے ڈونگے دریا وچ سبحان اللہ جندی بیڑی بھی ڈوبے جاوے غماں دے ڈونگے دریا وچ علی دے لال نے دوویں علی دے لال نے دوویں اونوں لا پار دے علی اللہ اکبر اللہ اکبر یا رسول اللہ زندہ باد زندہ باد مڑ سٹریس پیا کرنا وات روین کرنا جدی بیڑی بھی ڈوبے جاوے غماں دے ڈونگے دریا وچ علی دے لال نے دوویں علی دے لال نے دوویں اونوں لا پار دے علی لال نے لجپال نسلا تار دے علی لال دے لجپال نسلا تار دے درد بچیاں دی سبحان اللہ لجپالی تو صدقے ماشاءاللہ مجھتے بڑا ذوق آڑا علی درد بچیاں دی میں لجپالی تو صدقے کوئی جوار منگ جائے کوئی جوار منگ جائے او سو سوار دے علی لال نے لجپال نسلا تار دے علی لال دے لجپال نسلا تار دے کرم دیا کر کے نظرا کرم دیا کر کے نظرا اے بخت سوار دے علی لال نے لجپال نسلا تار دے بڑی سنا تو بعد لما دو
درود شریف بارگاہ نبوت وچ پیش کرن تو بعد علماء دی کشان سونی سجی ہوئی ہے جڑی آیا مقدسہ تواڈے سامنے تلاوت کیتی ہے دعا فرماؤ میرے سونا اللہ میری زبان نو سچائی دا نور عطا فرمائے میرے سنان تو بعد تمامی حضرات نے سنن تو بعد اللہ سونا طرفین نو یعنی دعا کرن نو عمل دی توفیق نصیب آمین آئی دی یہ تقریب صحیح بسلسلہ فضائل علی بیت فضائل امام علی مقام محمد و محاسن کچھ تھوڑا دے اگلا بھی ٹاپک تھوڑا دے دسنا یعنی کربلا تو مدینے وال کچھ نہ کچھ ہوتے بھی تھوڑا دیا ٹائم دسائیں گئے ٹاپک تو بڑا طویل ہے مدے واسطے کئی گھنٹے اور کئی وقت ٹائم دینے لینے چاہیے اگر وہ دی تفصیل اچھ جانا ہوئے دے بہرحال سمرائز کر سا تلخیص کر دے سا خلاصہ کے نتیجہ دس دے سا انشاءاللہ العزیز جڑے چند لمحات تو ہٹے سامنے بولن پہ یا تو اٹا وقت لواں گا نہ اپنا ٹائم ضائع کرنا نہ تو اٹا کرنا آکھو سبحان اللہ سبحان اللہ قرآن مجید فرقان حمید کی آیت کا ترجمہ سماعت فرماؤ اللہ فرمائندہ ولا تقولو نہ آکھو سبحان اللہ بولو بولو آکھو سبحان اللہ سبحان اللہ ولا تقولو نہ آکھو لمن یقتلو جڑے قتل کر دیتے گئے جڑے شہید کر دیتے گئے فی سبیل اللہ اللہ دی راہ اللہ دی راہ وچ سبحان ولا اللہ تقولوا لمن يقتل في سبيل الله اموات جڑے میرے راہ وچ جنہ جان دا نذرانہ پیش کیتا جنہ اپنے آپ نو میری بارگاہ نال وچ قربان کیتا اللہ فرمائندا انہاں نو مردہ نہ آکھو اللہ آکھنا کی چاہنا ہے فرمایا مردہ نہ آکھو مڑ انہاں نو کی آکھنا ہے فرمایا بل احیاء عند ربہم فرمایا او میری بارگاہ نال وچ زندہ نے سبحان اللہ بل احیاء ولکن لا تشعرون تھوڑا فہم و ادراک تھوڑا عقل و شعور انہاں دی زندگی نو سمجھن تو قاصر ہے میں خدا پہ آتا ہوں مردہ نہ آکھو میری بارگاہ نال وچ ہو زندن بے شک میری بارگاہ نال وچ کی نے زندن بولو بولو شہید کیے زندہ بولو بولو شہید کیے زندہ اس آیے مقدسہ کے اندر میرے رب نے فرمایا دوسری آیے مقدسہ کے اندر میرے رب نے فرمایا ولا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا یہ تو فرمایا نہ کو جڑے میری راہ وچ جاننا دیندے انہاں نوں مردہ نہ کو اگلی آیت فرمایا کہ تواڈے ذہن وچ عوام دے گمان بھی نہیں لانا چاہیے کہ وہ مردہ ہے بے شک مردہ نے بل احیاء عند ربہم یرزقون فرمایا میری بارگاہ نال چ انہاں نوں رزق بھی دتا ویندا قرآن مجید فرقان حمید دی اس آیہ مقدسہ درون شہید کی نے بولو زندن بولو شہید کی نے زندہ شہداء کون نے زندہ زندہ آؤ نکیرڑا جی ایک سوال کریے بھی کیوں نہ حل بھی چکرن دی کوشش کریے اللہ رب العزت دی بارگاہ نال وچ سوال کریے بلکہ سرکار دی بارگاہ نال وچ یہ سوال کریے یا رسول اللہ یا حبیب اللہ شہید نے اپنی جان دا نذرانہ پیش کیتا جان دا نذرانہ بولو بولو جان دا نذرانہ پیش کیتا روح کفن سے اتری جو برباد کر گئی بچے یتیم ہو گئے بیوی بیوہ ہو گئی وراثت تقسیم کر دیتی گئی منا مٹی دے اندر پیڑو کفنا کے کنالا پڑھا کے مڑ منا مٹی دے اندر دفنا دیتا گیا اللہ سونیا تو آتا ہے وہ زندہ ہے اس نے سب کچھ قربان کیتا جیڑا تیری نام دے جیڑا تیرے راہ وچ جان قربان کرے اللہ تیری بارگاہ نال چون لبدا کی سبحان اللہ اللہ تیری بارگاہ نال چوس نو لبدا کی بولو بولو ملدا کی ہے تیری ہوتے تے کرم نوازی کتنی ایک ہوندی ہے تیری ہوتے مہربانی کتنی ایک ہو ویندی تیری بارگاہ نال چو انعام کتنے مل ویندے آؤ اللہ دے پاک پیغمبر دی بارگاہ نال وچ جدوں یہ سوال کیتا ہن اللہ دی حبیب نے جواب دیتا اے میں سنایا تھانوں سونے رنگ تو سنیا اور میں سونے رنگ سنایا انشاءاللہ العزیز نال ہی نال ایک معنی جیڑا شہید دا شہید دے معنی دے وچوں ایک معنی شہید دا پانے والا سبحان جا اللہ بجا کو سبحان اللہ ماشاءاللہ جاتے بیٹھو کھول دیا کو سبحان اللہ شہید ہمارا پانے والا
شہید اپنا تن من دھن قربان کیتا اس رب دی بارگاہ نال چپایا کی ان ملیا کی ان نصیب کی ہویا اللہ مہربانی کی میری کی آؤ اللہ دی حبیب دی بارگاہ نال وچ سوال جدوں کیتا گیا اس معنی نو یہ بھی ذہن وچ رکھو اگر ایک اور معنی شہید دا گواہی دین والا پھر اودے بھی تھوڑا جہا جان دی کوشش کرسا ہے مڑ تھوڑا جہا کٹورا کرسا ہے مڑ گھنٹے دے اندر اندر سمرائی کر کے خلاصہ دے دعا کے تے پھر انشاءاللہ دعا خیر منگساں گے آکھو جو سبحان اللہ اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون اللہ رب العزت فرما رہے جڑے میرے راہ وچ اپنا تن من دھن قربان کر دین اپنی جان دا نذرانہ پیش کر دین اللہ رب العزت فرما رہے انہاں نوں مردہ نہ آکھیا جے بلکہ انہاں دے بارے وچ وہم و گمان وچ بھی نہیں لے آنا کہ او مردہ نے اللہ رب العزت فرما رہے او زندہ نے یا اللہ جنہاں دے بارے وچ تو فرما رہے ہیں او زندہ نے یا اللہ تیرے پاک پیغمبر دی بارگاہ نال سوال پہ کرنے اللہ سونے تو فرما رہا ہے او زندہ نے انہاں نوں مردہ نہ آکھو سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ نال جدوں یہ سوال کیتا گیا امام الانبیاء والمرسلین نے فرمایا للشہید عند اللہ ست خصال آمنہ دلال نے فرمایا جیڑا اپنا تن من دھن قربان کر دیندا ہے اللہ دے ناں تے اللہ دے راہ تے اللہ دی بارگاہ ناں وچوں تے اُتے 6 مہربانیاں ہوویندیاں نے سبحان اللہ اللہ دی بارگاہ ناں وچوں او دے اُتے 6 مہربانیاں ہو جاندیاں ودو دے چہرے والے ماذا غل بصر دے کاجل والے او کیڑیاں 6 مہربانیاں جڑیاں اللہ شہید دے اُتے کردا ہے آمنہ دے لال امام الانبیاء والمرسلین نے فرمایا پہلی مہربانی او شہید تے ہوویندی ہے اے ہوویندی ہے یغفر لہو پہلی مہربانی شہید تے ہوئے دیئے او دے خون دا قطرہ زمین تے بعد چلی گئے اللہ رب العزت دی بخشش پہلو کر دینا خون دا قطرہ زمین تے بات ڈاندا ہے یغفر لہو اول دفعتن پہلو دے گناہ اللہ معاف کر دینا ہے بخشش دے سرٹیفکیٹ تے پروانے میرا اللہ عطا فرما دینا ہے یا رسول اللہ یا حبیب اللہ اللہ دا پہلا انعام جڑا شہید تے ہویا تیری اللہ مہربانی شہید تے کیتی یہ سمجھ آ گئی ہے تو سا فرمایا 6 مہربانیاں اللہ کردا ہے اللہ دی بارگاہ نال جو 6 چیزاں اس جڑا شہید ہے اس نو نصیب ہوویندیاں یا رسول اللہ یا حبیب اللہ اردو دی شہدا چکر ایکش پلنے سب اپنا تن من دھن قربان کر دیندا ہے آمنہ دے لال نے فرمایا وَيُرَا مَقْعَدَهُ فِي الْجَنَّةِ شہید دوری اللہ دی مہربانی ہوندی ہے جدوں شہید ہوندا ہے اس دا ٹھکانہ جنت جو اس نو وکھا دتا جاندا ہے سبحان اللہ جنت جو دا ٹھکانہ اونوں وکھا دتا جاندا ہے یا رسول اللہ دوجی جڑی چیز اللہ عطا فرمائی ہے او دی بھی سمجھ آ گئی ہے اگر تریجی کیڑی مہربانی اللہ فرمائی ہے آمنہ دے لال نے فرمایا ودو دے چہرے والے نے فرمایا ماذا غل بصر دے کاجل والے نے فرمایا علم نشرح دے سینے والے نے فرمایا وجدار من عذاب القبر تریجی
شہید تے اللہ رب العزت دی بارگاہ ناز وچوں تیری مہربانی تے انعام تے شہلا ہوئے دیے قبر دا عذاب شہید کولوں دور کر دتا ویندا سبحان اللہ قبر دا عذاب دور کر دتا ویندا ہے تریجی بھی سمجھ آ گئی ہے یا رسول اللہ چوتھی تیری شے تیری شہید نو رب دی بارگاہ ناز وچوں مل ویندی ہے آمنہ دے لال نے فرمایا وَيَأْمُنُ مِنَ الْفَضْلِ اکبر عثمانی صاحب تھوڑا دیتے دماغ حاضر کرنا پہنچے وَيَأْمُنُ مِنَ الْفَضْلِ اکبر فضائے اکبر تو انہوں معمول تھے محفوظ کر دیتا وینا ہے یا رسول اللہ فضائے اکبر کی ہے فضائے اکبر کی ہے امام الانبیاء والمرسلین نے فرمایا جدو معاشر دا دین ہوئے گا جدو اسرافیل سور پھونکن گے پھونکا مارن گے قبر دے وچوں جڑی مخلوق خدا بندی اٹھے گی وہ بے چین بھی ہوئے گی بے قرار بھی ہوئے گی حزن و ملال دے وچ بھی ہوئے گی غمگین بھی ہوئے گی پریشان حال ہوئے گی جدو اسرافیل سور پھونکن گے قبراں وچوں نکل کے سارے جڑے نکلن گے وہ پریشان حال تے مغمون ہون گے فضائے اکبر دا یہ مطلب ہے وہ اللہ دی نام تے جان دین والیا اللہ دے راہ وچ اپنا تن من دھن قربان کرن والیا جدوں فضائے اکبر ہوئے گا شہید اپنی قبر چ اٹھے گا غمگین بھی نہیں ہوئے گا پریشان بھی نہیں ہوئے گا آنکھوں سبحان اللہ غمگین بھی نہیں ہوئے گا پریشان بھی نہیں ہوئے گا حزن و ملال چ نہیں ہوئے گا بلکہ ملائکہ تتلقا الملائکہ جدو قبر چو اٹھن گے شہید اللہ دی نوری مخلوق کو نہ استقبال کر دی ہوئے گی اللہ دی نورانی مخلوق دا استقبال کر دی ہوئے گی اور ہوئے آنکھے آخلے ہون گے ملائکہ آتے ہو سن گئے شہیداں رب دینا دے رب دے رات تن من دھن قربان کرنا لیا اللہ رب العزت نے تواڈے نال تیرے دیہاڑے دا وعدہ کیتا تھوان لاکھ لاکھ مبارک ہون آج اللہ تواڈے نال وعدہ پورا کر چھڈیا ہے سبحان اللہ ماشاءاللہ یا رسول اللہ یا حبیب اللہ کنڈا موڑ دے باسیاں نو انہاں چوں گلاں دی سمجھ آ گئی جڑیاں شہید تے اللہ مہربانیاں کردا ہے ہن آؤ پنجویں کیڑی شے جڑی رب دی بارگاہ نال چوں شہید نو نصیب ہوندی امام الانبیاء والمرسلین نے فرمایا یودا علی راسہ یودا علی راسہ تاج الوقار الیاقوت خیر من الدنیا وما فیہا سبحان اللہ آمنہ دلال نے فرمایا تیرا شہید جدوں قبر چ اٹھے گا وہ تے سر تے عزتاں دا تاج سبحان اللہ تاج الوقار عزتاں دا وقار وقار تاج الوقار عزتاں دا تاج سجایا جاوے گا پھر آمنہ دلال نے فرمایا اس تاج تے یاقوت یعنی موتی ہوئے گا دنیا معافی آدھی اندر جو کچھ ایک پاس خیر منا شہید دے سر تے جڑا تاج سجایا جاوے گا او دے اُتے جڑا ایک موتی یاقوت ہوئے گا دنیا معافی آدھے اندر جو کچھ او ایک پاس او یاقوت سارے نالوں بہتر اللہ عطا فرماوے گا جڑی اگلی گل بڑی سنن والی جڑی اگلی گل بڑی سنن والی وَيُزَوِّجُ سِنَتَيْنِ سَبْعِينَ وَيُزَوِّجُ سِنَتَيْنِ سَبْعِينَ زَوْجَةً مِّنْ حُورِ الْعِينِ پھر ملائکہ کریں گے کہ اللہ کے حبیب نے فرمایا اور رب دے نام تے جان قربان کرن والے تیری
زوجو سنتین سبعینا دا نہیں وی نہیں 50 نہیں 60 نہیں 70 تے 72 ایسی نال شہید دا نکاح کیتا جاوے گا جنہاں دیاں اکھاں بڑیاں سونیاں سن گئیاں سبحان اللہ ماشاء اللہ جنہاں دیاں اکھاں بڑیاں سونیاں سن گئیاں جنہاں دیاں اکھیاں من حور العین موٹی موٹیاں کھائیاں 72 سبحان اللہ 72 یہ مہربانی شہید کی اللہ کرے گا رب دے نام دے جان قربان کرنے والا اگلی آخری کہ چھویں جڑی اللہ دی مہربانی شہید کی اسی گئی او کیڑی توجہ یشفیو سبعین توجہ من اقبائہی شہید کل رب دی بارگاہ ناز جدوں میدان محشر اٹھے گا اللہ سفارش کرن دا موقع دے گا کہ وہ اپنے قریبیاں وچوں 17 دی سفارش کر کے جنت وچ لے جائے سبحان اللہ ماشاء اللہ اتحاد رکھ کے الیکٹرونک میڈیا کر ٹیپ ریکارڈر رکھ کر چلن دا دینا میں کہ اپنی گفتگو تے کوئی نہ کوئی الحمدللہ ثم الحمدللہ کوئی نہ کوئی تے حق ادا کریے نا جتنے جوگے ہیں اتنا رل مل کے ذرا پارا دینے چاہیے اپنا شہید ہے تمہارا کہ یہ پاؤں والا شہید ہے تمہارا کہ یہ پانے والا سن لیا شہید رب دی بارگاہ نال چکے پولا 6 انعامات رب دی بارگاہ نال چو شہید میں نصیب ہوندے اگلا شہید دا معنی گواہی دین والا سبحان اللہ مٹی سبحان اللہ میرے خیال نال لفظ شہید کے معنی تے تواڈے نال کوئی میں گفتگو نہیں نہ ہویا اگر تو اگے سنیا ہوتا تے تسی چنگے رنگ سونے رنگ آکھنا سبحان اللہ سبحان اللہ چنگے رنگ تو کھول کے آکھنا سبحان چلو ہن بھی آکھ لو سبحان اللہ اج کے آکھو سبحان اللہ شہید دا دوجا معنی کی ہے گواہی دین والا شہید کا دوجا معنی کی ہے گواہی دینے والا آو اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا وَيَكُونَ الرَّسُولُ عَلَيْكُمْ شَهِيدًا اللہ رب العزت دے نام تے اپنا تن من دھن قربان کرن والا اپنے بچیاں نو یتیم کرن والا اپنی بیوی نو بیوہ کرن والا اپنی وراثت جیڑی او تو تقسیم کرا لین والا اپنی روح قبض عمر جو پرواز کران والا مڑا مٹی دے تھلے جان والا ہن او گواہی دیندا تے کیڑی گل دی گواہی دیندا شہید کیڑی گل دی گواہی دیندا آؤ نہ میرا ویر وَيَكُونَ الرَّسُولُ عَلَيْكُمْ شَهِيدًا شہید گواہی دیندا ہے او دا خون اس گلے دی گواہی دیندا ہے شہید اس گلے دی گواہی دیندا ہے شہید اللہ دی الوہیت اللہ دی ربوبیت اللہ دی سمدیت اللہ دی یادیت اللہ دی ربوبیت اللہ دی قدوسیت اللہ دی سبوحیت اللہ دی وحدت وحدانیت دی گواہی دیندا ہے آمنہ دے لال دی رسالت دی گواہی دیندا ہے سبحان اللہ آمنہ دے لال دی رسالت دی گواہی دیندا ہے اللہ دی الوہیت ربوبیت وحدت وحدانیت دی گواہی دیندا ہے او میرا ویر اج عثمانی صاحب ہون یا حضرت صاحب ہون یا علماء دی کاکشاں سونی سجی ہوئی ہے حفاظ بھی موجود ہیں قرآن بھی موجود ہیں او میرا ویر گواہی دے لینی ایس مسجد دے مصلی تے کھڑو کے گواہی دے لینی بڑی سوچی دی گل ہے مسجد دے وچ گواہی ایئر کنڈیشن مسجد موجود ہیں پکھیاں دے تلے کھڑو کے گواہیاں دے لینیاں بڑی سوکھی دی گل ہے مصلی تے کھڑو کے گواہی دے لینی سوکھی گل ہے منبر تے بیٹھ کے گواہی دے لینی بڑی سوکھی گل ہے حجر اسود نو چوم کے تے گواہیاں دے لینیاں سوکھی گل ہے رکنے شمالی تے رکنے شامی دے کول کھڑو کے گواہیاں دے لینیاں سوکھی گل ہے صفا تے مروہ دے درمیان نالے بھاج پاؤنا نالے گواہیاں دے لینیاں سوکھی
سوکھی گل ہے مقام ابراہیم تے کھلو کے نوافل ادا کرن تو بعد گواہیاں دے لینیاں سوکھی گل ہے میلاد رحمت اللہ دے گھر دا پارچا ایک پرنالے دے تلے کھلو کے گواہیاں دے لینیاں سوکھی گل ہے حتیم و خطاب دے وچ گواہیاں دے لینیاں سوکھی گل ہے حاجی دیاں حجاں تو بعد گواہیاں دے لینیاں سوکھی گل ہے زکات دین والے زکاتوں تو بعد گواہیاں دے لینیاں سوکھی گل ہے اعمال صالحہ دے کرن تو بعد گواہیاں دے لینیاں سوکھی گل ہے پر قسم رب جلیل دی تلواراں دی چمکار دے اندر تلواراں دی جھنکار دے اندر نیویاں دی بچھاڑ دے اندر نیویاں تے برچیاں دے حملے دے بچھاڑ دے اندر نیویاں دی جھنکار دے اندر تلواراں دی بچھاڑ دے وار دے اندر چمکار دے نشکار دے اندر گواہی دینی بڑی اوکھی گل ہے مگر گواہی دیندا تے شہید دیندا ہے او میرا ویر اپنا زخم جسے تے کھا کے گواہی دیندا ہے آکھو جو سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ زخم کھا کے گواہی دیندا ہے میں تاریخ دیاں کتاباں دے اندر پڑھیا ہے قسم رب جلیل دی ایک ایک لفظ دا ذمہ دار علماء بھی بیان پہ کر دے تاریخ دیاں کتاباں دے اندر آیا میرا امام علی مقام کربلا دے میدان دے اندر آپ دے جسم اقدس تے سن توجہ چاہنا جو سالہ رد ویندہ ہے جو سے تے کپ کپی تاری ہو ویندی ہے میرا امام گھوڑے دے اتے تشریف فرمانے مورخین نے کتاباں دے اندر لکھے آئے تے دیوار نیزیاں تے برچیاں دے میرے امام دے جسد افتر تے چون دیوار تلواراں دے 100 تے دیوار تیرانا میرے امام علی مقام دے جسے دے قسم رب جلیل دی میرے امام دے مڑ آ میرے امام دے ایک اللہ رب العزت نے صبر دیتا ایک استقامت عطا فرمائیے سچے دل جی میرے اللہ نے ایک عطا فرمائیے اتنی زخمہ دے باوجود جب میرا امام گھوڑے کو تلے آیا ہے قسم رب جلیل دی ہر پاسوں مڑ پیا سٹرے سے کرنا ہر پاسوں ہیدوں بھی تیرن اگوں بھی تیرن پچھوں بھی تیرن ہر پاسوں اوتے جسے اوتے خدا جسا تیران نال پرویا ہر پاسوں میرے امام دا جسا چاروں تیران نال پرویا کر تیمم گھوڑے اتے میرا امام نیت نماز کھلوتا کچھ سبحان اللہ اتنے زخم میرے امام دے جسے تے مڑ جدو گھوڑے تو تلے زمین آن لگے نے این پیچھا میرا امام نہیں ڈگیا سجے نہیں ڈگیا کھبے نہیں ڈگیا میرا امام این ڈگیا تو منہ پر نہیں ڈگیا رابطہ لے کے اللہ نال جوڑیا اللہ آخری ویلائے تیری ملاقات دا ویلائے اس کیفیت جاواں اس پوزیشن جاواں اس کنڈیشن جاواں اس کیفیت جاواں میں تھلیوں گھوڑے تے آواں میری زمین نیاز سجدے دی حالت ہوئے تیری بارگاہ ناز جھکی ہوئی ہوئے سبحان اللہ ماشاءاللہ اللہ اکبر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ تحقیق حق چار یار نعرہ حیدری یا علی سیدی مرشدی یا نبی یا نبی مرشدی یا نبی یا نبی کوئی سمجھ آئیے کہ کوئی نہ سبحان اللہ اس پوزیشن اتو گھوڑے تو تلے آئے بڑیاں گلنا کے بیان کرنیاں بڑیاں ضروری پر کردے کوئی نہ لٹنیاں مرندے ہوئے دوجے کے سارے نظام بنائے ہوئے نے بڑیاں گلنا کوئی نہیں دستے
علامہ اقبال دی روح تڑپی دے کے فرمیندے روک دے دوویں اس کھچے ہوئے نے دوویں تصویراں بنائی ہوئی ہیں کیڑیاں کیڑیاں ایک تے ضرور دسنا سجدہ عشق ہو تو عبادت میں مزہ آتا ہے ہائے ہائے سبحان اللہ ہون تے حق بندا ہے یا ذرا گج بج کے آکھیاں سبحان اللہ سجدہ عشق ہو تو عبادت میں مزہ آتا ہے خالی سجدوں میں تو دنیا ہی بسا کر دی ہے خالی سجدوں میں تو دنیا ہی بسا کر دی ہے لوگ کہتے ہیں کہ بس فرض ادا کرنا ہے ایسا لگتا ہے کہ کوئی قرض لیا ہو رب سے تیرے سجدے کہیں تجھے کافر نہ کر دے تو جھکتا کہیں ہے اور سوچتا کہیں اور ہے موڑ میں ہور کیوں نہیں تھے ہن کیوں نہ پارا دیواں توجہ چاہنا اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے اس کی ہمت پر علی شیر خدا کو ناز ہے سجدے جس پر خدا کو ناز سبحان اللہ ماشاء اللہ حسین تو نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے جس پر خدا کو ناز ہے جس پر خدا کو جس پر خدا کو ناز ہے وَيَقُولُ الرَّسُولُ عَلَيْكُمْ شَهِيدًا شہید ہونا اللہ دی عبادت دے وعدہ نیت دی گواہی دینا دوجا مانا کہ محمد رسول اللہ دی رسالت دی گواہی دینا بے شک بولو بولو محمد رسول اللہ دی رسالت دی گواہی دینا آؤ ایک نکاح دی عالم تخیل عالم تخیل عالم تفکر امام علی مقام میرے قائد ذیشان میرے دل دے سلطان میرے قائد امام اونا دیوار کائنات عالم تخیل عالم تفکر حاضر آیا میرے امام علی مقام توجہ چاہنا میرے امام علی مقام تھاڑے دوسرے دے ہوتے 120 وار تیران دے دیوار نیزیاں دے برچیاں دے بھالیاں دے اور 34 وار تلویراں دے تلواراں دے 34 وار تھاڑے جسمی اتارو اقدس و انور و افضل ہوتے اے میرے امام جدوں اے تیر جسے دے لگے نیزے جسے دے لگے بھالے جسے دے لگے برچے جسے دے لگے تلوارا جسے دے لگ جائیں بھیڑ ہوئی آئی یا کوئی نہ آپ نے فرمایا یہ سورہ یوسف پڑھی ہوئے وہ سوال کرنے لیا کدی بھی سوال نہ کرے سبحان اللہ ماشاء اللہ کبھی بھی سوال نہ کرے آؤ نا میرا ویر امام علی مقام نے فرمایا توجہ جانا امام علی مقام دی برگاہ نارے جدوں سوال کیتا گیا عالم تخیل عالم تخیل عالم تصور جدوں سوال کیتا گیا زلیخا دے اتے مصر دیا عورتاں نے تانے شروع جگے تھے انہاں آکھیا نہیں وکدے بھی گانے باندھے تھے وکدے بھی گانے باندھے تھے عاشق ہو گئی چنگا نہ کیتا ایڈا کام چنگا نہ کیتا زلیخا نے فرمایا نہیں مصر دیا عورتاں میریاں سہیلیاں تسی میرے تانے پہ ہنجے مار دیا نہیں بے وقوفاں نہیں آمکاں نہیں کمڑیاں ہنجے تانے پہ مار دیا تسا میرا یوسف ویکھے آجے کوئی نہیں اگر میرے یوسف نو ویکھ لوا لام تلنا نہیں میں نے تانے کدی نہ مارو بے شک
کدی تانے نہ مارو مینوں ملامت نہ کرو میرے نال واتے گھاٹے دیاں گلاں نہ کرو تانے حد تو تجاوز کر گئے انہاں دی ملامت حد تو تجاوز کر گئی آپ نے فرمایا زلیخا نے آکھیا اللہ میں نہیں کر دیاں اس نے ایک محفل سجائی ہے اپنے ایٹماسفیئر دے مطابق ماحول دے مطابق ٹیبل سجا دیتے گئے اتنے پھل فروٹ لا دیتا گیا ڈیکوریٹڈ کر دیتا گیا مصر دیاں عورتاں بلا لیا گئیاں انہاں دے ہاتھاں وچ چھریاں نپا دتیاں گئیاں چھریاں نپ لئیاں انہاں ہاتھ جڑے نے انہاں وچ پھل رکھ لئے نے ہن کٹن واسطے چھریاں تیار کر لئیاں نے ہن زلیخا آکھیا میں میرے دل دے سلطان سبحان اللہ دل دے سلطان یوسف مہربانی چکر ذرا محفل وچوں ایک واری لنگ جا حضرت یوسف ہن اس محفل دے وچوں لگے نے انہاں دے اوتے اتنا حسن کا استغراق ہویا حسن یوسفی دے اندر اتنیاں مستغرق ہوئیاں پھل کٹدے اپنے ہاتھاں نوں وی کٹ بیٹھیاں تے مڑ نہ ہائے کیتی نہ سی کیتی نہ ویلا والا مچایا نہ شور کیتا کہ جیتا وقلنا حاشا للہ ما ھذا بشرا ان ھذا الا ملک کریم وہ دو ہاتھ کٹ بیٹھیاں وہ دو بول کے آدیاں نے زلیخا اے عام انسان نو بڑھایا تے کوئی اللہ دا نوری فرشتہ بڑھایا سبحان اللہ ماشاءاللہ اللہ دا نوری فرشتہ اور نوری فرشتہ بڑھایا جڑیاں عورتاں یوسف دے حسن نو ویکھن انہاں نو پیڑ نہ ہوئے تے جڑا حسین اپنا تن من دھن قربان کر لیا ہے جدوں اللہ دا دیدار سامنے ہویا ہوئے گا مڑ پیڑاں کتھوں رہ ویندیاں نے بے شک سبحان اللہ بے شک جس میں خالق ہے یوسف کے حسن دا خالق جڑا حسن یوسف نو پیدا کرنے والا جدوں شہید اپنی جان دیندا ہے سارے حجابات ہٹا دیتے ہوندے وہ اللہ دا دیدار کردا ہے اے اللہ دی انوار و تجلیات وچ مستغرق ہوندا ہے نہ نیزیاں دا پتہ لگدا ہے نہ برچھیاں دا پتہ لگدا ہے نہ بھالیاں دا پتہ لگدا ہے نہ تلواراں دا پتہ لگدا ہے بے شک سبحان اللہ کوئی سمجھ آئی ہے یا کوئی نہ سبحان اللہ لمبی چوڑی تفصیل ہے سہ کچھ دستا بتا وہ دی ذات دا لاکھ لاکھ شکر ہے مضبوط جہاں بولن دا آدیاں کمزور جملے پاکاں دے بارے میں وکالت جو کرنی ہو تو سونی کرنی چاہیے بے شک بولو وکالت جو کرنی اصحاب رسول دی وکالت ہوئے تو سونی کرنی آل رسول دی وکالت ہوئے تو بھی سونی کرنی بولو بولو وہ بھی کربو بلا دا واقعہ جڑا نا ان دو وسطیاں رقم کیتا کتنیاں دو وسطیاں رقم کیتا کیڑیاں 28 رجب المرجب تو لے کے 10 محرم الحرام زور تک یہ سارے مسائب و آرام کی پریشانیاں 28 رجب المرجب تو لے کے محرم الحرام 10 زور تک یہ ساری داستان میرے امام علی مقام نے رقم کی تھی سبحان اللہ یہ رقم کیا کی تھی امام علی مقام امام علی مقام رقم کی تھی تے جیڑی اگلی ہے نا زور تو لے کے تے مدینہ اپنے تک سبحان اللہ زور تو لے کے مدینے اپنا تھا مدینہ اپنے تک یہ جیڑی داستان ہے ثانی اظہارہ ہونا سبحان اللہ سبحان اللہ ثانی اظہارہ عکس بطول سیدہ زینب سلام اللہ علیہ الصلاۃ و تسلیمات آپ نے رقم کی تھی رات 10ویں دی اگو صبح امام علی مقام داغ مفارقت دے گئے رب دی حریم نال پہنچ گئے پہلو وصیت کی تھی فرمایا میری ہمشیرہ بہن میری ہمشیرہ زینب میرا امتحان تے موک گیا میرے مرن تو بعد میرے شہید ہو جان تو بعد تیرا امتحان شروع ہوئے نا میری بہن
بچیاں دا خیال رکھیں بچیاں دا خیال رکھیں تے مڑ صابرہ تے شاکرہ بن کے وقت گزاری آہا سبحان اللہ صابرہ تے شاکرہ بن کے وقت گزاری کرب و بلا دے میدان کے اندر سیدہ نے 10 محرم الحرام زور دا ٹائم ختم ہویا ہن پہرا دین والا کوئی نہیں ذوالفقار حیدری سیدہ زینب دے ہاتھ وچ مورخین نے لکھیا جدو رات پئی ہے نا کہ سیدہ زینب سلام اللہ علیہا الصلاۃ و تسلیمات اس تلوار نو ہیں بڑی مضبوطی دے نال پکڑیا کس ویلے خیمے وچ ہی دے کس ویلے چل کے ہی دے تے بیبیاں تے بچیاں رو رہیاں انہاں نو دلاسے بھی دے دیاں چپ بھی کرے دیاں تے رات نو پہرا بھی دے دیاں کیوں کہ کوئی یزیدی کتا اندر نہ بڑا ہوئے رات نو پہرا دے رہیاں ایک ہستی تشریف لے آ رہی ہے ذہن وچ خیال آیا کوئی یزیدی تے نہیں آ رہا تلوار نو بڑے سونے طریقے نال بڑی کنفیڈنسی دے نال مضبوطی دے نال پکڑیا جدو گھوڑ سوار یہ خیمے والا آ رہا بچیاں دی چیخاں نکل گئیاں سیدہ زینب بھی پریشان ہویا کوئی نوی کربلا تے نہیں شروع ہو رہی کہ گھوڑ سوار آ رہا پھر آپ نے تلوار کو بڑی مضبوطی دے نال نپے ہویا پھر درجدار لہجے وچ جدو قریب گھوڑ سوار آ رہا تے بول کے درجدار تے بڑے روح نال بول کے فرمے دیاں یہ دے خیمیاں وال آمن والیا سچی ہٹ جا کھپی ہٹ جا حسین شہادت کے درجے تے فائز ہویا ہے او شہید ہو ان پر دی بہن تے جے سلامت سبحان اللہ او دی مشیرہ سلامت زینب تے سلامت ہے لیکن نقاب بھی کیتا ہویا ہاں وہ گھوڑ سوار جب خیمے کے قریب آیا نقاب ہٹایا اگو بنت علی ہے یہ تے مولا علی ہے سبحان اللہ یہ دے کون ہے سیدہ زینب ہے یہ دے مولا علی نے کیا ہے میری بیٹی جڑا تو کربلا دے میدان دے اندر اپنے بھراؤ دا ساتھ دیتا حسین دے نال جڑے مصائب و آلام وچ تو صبر سب کچھ برداشت کیتا میں ہوتا تیرا شکریہ ادا کرنا آیا باقی لین دین جڑا میدان معاشرے چ ہوئے گا سبحان اللہ ماشاءاللہ میدان ماشاءاللہ معاشرے چ ہوئے گا پھر صبح ہوئی کتاباں لکھ دیں کہ اے منظر نسین بھی غائب ہو گیا مولا کائنات روحانی طور تے جسمانی طور تے بھی یہ اللہ دیا پیاریاں دی اللہ دی مہربانی ہوندی جسمانی طور تے بھی تے روحانی طور تے آہا سبحان اللہ مہربانی طور تے بھی تے روحانی طور تے بھی یہ بہت بڑا کعبہ کچھ چاہتا ہے مجھے اس کے بعد یہ دو تے گفتگو کر سکے بہرحال سیدہ زینب سلام اللہ علیہا الصلاۃ و تسلیمات اے لٹیا پٹیا قافلہ لمبیاں چوڑیاں تفصیلات اے کرب و بلا دے میدان وچ سیدہ زینب سلام اللہ علیہا الصلاۃ و تسلیمات کتاباں دے اندر آیا بیمار کربلا بیڑیاں پا دتیاں گئیاں تو گلے وچ پا دتا گیا ہاتھ کڑیاں جڑیاں اے پا دتیاں گئیاں اور آل رسول دیاں جڑیاں راہ دیاں جائیاں انہاں نوں بھی قید کتاباں دے اندر آیا کر دتا گیا سیدہ زینب سلام اللہ علیہا الصلاۃ و تسلیمات جدوں کربلا دے میدان تو جان لگیاں پہلو اپنے بیٹیاں دیاں او لاشاں ویکھیاں پر صابرہ تے شاکرہ توجہ صابرہ تے شاکرہ اونوں محمد ویکھے صابرہ تے شاکرہ علی اصغر علی اکبر حضرت اپنے علی المرتضی شیر خدا صلی اللہ علیہ وسلم نو صاحبزادے انہاں دے حسین دے نو بلا حسین سمیت وہ بھی شہید ہوئے پہ یہ سارا نظام ویکھیا بعد جس نے اپنے بھائی دی لاش تے آئیاں اس ویلے ہن طوفان اندر اٹھیا کہ وہ اپنا دستے کتاباں وچ ہے لکھیا ہوا بلکہ ننگی اونٹ اس دی پشت اوتے ننگے اونٹ دی پشت اوتے آپ تشریف فرما نے مدینے وال منہ کیتا مدینے وال منہ کر کے کی آکھیا یا محمدہ اے حسین اے علی اکبر اے علی اصغر اے ہند ہویا پیا بالو کٹا اپنا غازی آباد میں بالو کر دیتے گئے نیتا اپنا جڑے خطبے سیدہ زینب سلام اللہ علیہا الصلاۃ و تسلیمات آپ نے عطا فرمایا وہ بنا تو کا سوایا زہرا دی جائیاں
انہوں قید کر دیا گیا وَذُرِّيَّتَكَ مُقَتَّلَا تو ہٹے چمن دے جڑے پھولے وہ بھی مسل دیتے گئے ذبح کر دیتے گئے کٹ دیتے گئے کلیاں کٹ دیتی گئیاں ٹہنیاں تے شاخاں تو ہٹے چمن دیاں وہ ذبح کر دیتی گئیاں کٹ دیتی گئیاں پھر آپ نے چپ کی تھی بلکہ کی فرمایا آذا حسین بالعرا مزمل بالدما حسین چادر کیتی ہوئی تے خون دی کیتی ہوئی میرے بھائی چادر کیتی ہوئی تھے خون دی چادر کی بولو چادر کیتی ہوئی تھے خون دی چادر خون دی کیتی ہوئی ان چوک کی تھی امام زین العابدین نے پھر مدینے والا منہ کر کے انہوں نے فرمایا یا رحمت للعالمین خطبے جڑے سیدہ زینب اور حضرت امام زین العابدین نے یہ جڑے دن کتابوں کے اندر موجود جنہیں منہ کیتا مدینے والا منہ کر کے آپ نے عرض کی تھی یا رحمت للعالمین سبحان اللہ زین العابدین آہا سبحان اللہ ادرک لزین العابدین بابو سن فی عید الظالمین تیری آل اولاد انہاں قیدی بنا لئی ہے یا رسول اللہ میرے نانا جان تیرے امتیاں نے تیرے کلمہ پڑھن والے نے اے ظلم ساڈے تے کیتے نے بہرحال یہ قافلہ اتنی مختصر کردا یہ قافلہ اتھوں نکل کے کوفہ دے بازار وچ گیا کتے گیا کوفہ دے بازار میں یہ لٹیا پھٹیا قافلہ جدوں کوفہ دے بازار وچ گیا اوتے منظر تے سین کی بنیا ہویا ایدے بھی تماشبین چھتاں اتے مرد تے عورتاں چڑھ گئیاں ہویاں مرد بھی چڑھے ہوئے نے عورتاں بھی چڑھیاں ہویاں ایتھے ایک واقعہ پیش آیا کیڑا واقعہ پیش آیا ایک کتاب وچ آیا تاریخ دیاں کتاباں دے اندر آیا کوفہ دے بازار دے اندر ایک بڈھی دی مائی ہے اس نے پوچھا ہے کوفے دے اندر کون آئے ہوئے نے بازار دے اندر کون آئے ہوئے نے دسیا گیا قیدی آئے ہوئے نے انہاں دے سپاہ سالار یا سپاہ سالار کون ہے دسیا گیا ایک عورت ہے یہ ملاقات ہوئی ہے بعض کتاباں دے اندر آیا اے بڈھی مائی بڈھی عورت چھت تے چڑھی ہوئی ہے اور تو پتہ لگا تے چھت تو اس نے کچھ اپنے بندے جڑے آن انہاں دے حوالے نال یا کوئی اپنی عورتوں دے حوالے نال کچھ کپڑے بھی بھیجے کچھ دودھ یا پانی بھیجیا سیدہ زینب سلام اللہ علیہا صلاۃ و تسلیمات آپ دی بارگاہ ناز وچ پیش کیتا گیا آپ نے فرمایا یہ گھلن والی کون ہے دسیا ایک بڈھی مائی ہے آگیا انہوں بلایا جاوے کتاب دے اندر آیا اور بڈھی مائی سیدہ زینب سلام اللہ علیہا الصلاۃ و تسلیمات دی بارگاہ ناز چاہیے آپ نے فرمایا نی مائی ساڈے نال میزان تے نے پئی کر دی اتنیاں جائیاں تو گزر آئیاں کسے پانی نہیں پوچھیا تو دودھ بھی پیش کیتا تو کپڑے بھی پیش کیتے اور جڑا تیرے کو اپنی نا وہ پیش کیتا آگیا نہیں میزان پترا میں کیوں کرنا میری ایک مرشدہ آئی میری مرشدہ نے میں حکم دیتا میں وصیت کی آئی جدوں کوفہ دے بازار دے اندر قیدی آ جاون انہاں دی جتنے جوگی ہوئے انہاں دی خدمت کر لیوی انہاں دی جیڑی سیوا کرنی کر لیوی میں اپنی مرشدہ دی وصیت تے عمل کر رہی ہاں جدوں آپ نے عرض کی تھی سیدہ زینب سلام اللہ علیہا صلاۃ و تسلیمات بارگاہ ناز آپ نے فرمایا تیری مرشدہ کون ہے فرمایا بیٹی میری مرشدہ دا نام ہے سیدہ فاطمہ زہرا سبحان اللہ سیدہ فاطمہ زہرا دی میں نوکرانی رہی ساں فضلہ میرا نام ہے آپ نے فرمایا جدوں اپنی والدہ دا نام آیا اس عورت